پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 28 سال گزرن کے باوجود بھارتی فوجیاں دے ہاتھوں خانقاہ چراغ شریف کو ساڑنے دا واقعہ کشمیریاں دی یاداں وچ اج بھی اسی طرح تازہ ہے۔ 1995 وچ اج دے دیہاڑے صفاق بھارتی فوجیاں سن بڑگام وچ چراغ شریف وچ صوفی بزرگ شیخ نوردین ولی دے مزار کو اگ لا کے سواگت دی ٹیر وچ تبدیل کر کے دا سا۔ ہر سال 10 مئی دا دیہاڑا نہ صرف کشمیری بزرگ شیخ نوردین ولی دے مزار بلکہ بھارتی فوجیاں دے ہاتھوں بڑے پیمانے دے اتے کیتی گئی تباہی دی دردناک کہانی دی یاد تازہ کر دی ہے۔ 1995 وچ 10 اور 11 مئی کو بھارتی فوجیاں سن مزار تھیں علاوہ 1000 مکانات کو بھی تباہ کر کے دا سا۔ بھارتی فوجیاں سن مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 33 سالاں وچ مسلماناں دے سینکڑا مقدس مقامات کو تباہ اور انہاں دی بے حرمتی کی۔ نہ صرف ان مقدس مقامات کی بے حرمتی بلکہ قرآن پاک کی بھی بے حرمتی کی گئی۔ بھارتی فوجیاں دے ہاتھوں خانقاہ چراغ شریف کو نظر آتش کرنا جموں کشمیر کی تاریخ کے بڑے المناک واقعات وچوں ایک ہے۔ بی جے پی اور RSS کھلے عام مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دے مذہبی جذبات کو ٹھیس پہنچا رہے ہیں۔ بھارت کشمیریاں دے جذبہ آزادی کو دبانے اور انہاں دے مذہبی جذبات کو مجروح کرنے دے واسطے ہر وحشیانہ طریقہ استعمال کر رہا ہے۔ کشمیر دے رہنے والوں دے عقیدے اور ثقافتی شناخت کو نشانہ بنانا بنیادی انسانی اصولوں اور بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی ہے۔ کشمیری مسلمانوں کو ہندو فاشزم دے بچانے دے واسطے انسانی حقوق دے عالمی اداروں کو اگے آنا چاہیے۔